مہتاب شب و روز کہاں جاتا ہے، مہتاب شب و روز کہاں جاتا ہے، مغرب کی جانب ہے مزارِ حیدر، وہاں شمع جلانے جاتا ہے۔ موت کے سیلاب میں ہر خشک و تر بہہ جائے گا، موت کے سیلاب میں ہر خشک و تر بہہ جائے گا، ہاں مگر حسین ابن علی رہ جائے گا۔ کیا بات۔ میرے احساس میرے فن کو ٹٹولا کیوں ہے، میرے احساس میرے فن کو ٹٹولا کیوں ہے، میں گر بک نہیں سکتا تو مجھے تولا کیوں ہے؟ تولا کیوں ہے؟ درد وہ درد کیا جو دل کو نہ دیکھے تراش کر، درد وہ درد کیا جو دل کو نہ دیکھے تراش کر، آہ وہ آہ کیا جو نہ پہنچے آکاش پر۔ آکاش پر۔ کیا بات، کیا بات۔ ہور جناب؟ بس ٹھیک ہے جی۔ ایہہ تے بڑے پیارے شعر تسی پڑھے نیں جی۔ ہاں۔ دنیا دے حوالے نال اج کل دے مرشد جیہڑے نیں، انہاں توں کیا بات ہے جی انہاں شعراں دی تاں۔ لو جی۔ اج کل دے تے فیر ایویں ہی اوہ شعر ہن۔ ہاں۔ کوئی ایتھوں ٹوٹکا پھڑ تے اوتھوں پھڑ۔ اوہ جی بس فیر دنیا دا نظام جو ہے وے، دنیا داری ہے۔ کوئی چنگا، کوئی مندا، کوئی کیویں، کوئی کیویں اپنا حساب کتاب لائی پھردا ہے۔ باقی آہدا ہے کہ اگ لا کے پچھنا کس لائی ای تے بلدی تے تیل سٹینا ہے۔ اگ لا کے پچھنا کس لائی ای تے بلدی تے تیل سٹینا ہے، مجبور دی ہاہ توں بچیا کر، دل آئیاں سجن کرینا ہے۔ کھوٹے سکے ہک دن کم آ ویندے، توں دانش کی سمجھینا ہے، تے لت کنی توں غربت چیندی نہیں تے سانوں بیلی کون بنیندا ہے۔ واہ جی واہ۔ پنجابی نال بڑا پیار ہے سانوں، پنجابی دے کوئی دو سناؤ۔ ہاں۔ پنجابی نال سناندے جے نا، آندے نا؟ ہاں جی، پنجابی دے۔ ہاں جی۔ بھلن نوں ہر شے بھل سکنا، تیرا پیار بھلاون اوکھا ہے۔ بھلن نوں ہر شے بھل سکنا، تیرا پیار بھلاون اوکھا ہے۔ تے جیویں لوں لوں دے وچ توں رچیا ہے، کوئی ہور رچاون اوکھا ہے۔ آوے وقت ابرار تے لکھ لڑیے، جنہوں ڈھڈوں چھڈ جاون اوکھا ہے۔ تے گل مکدی مناسب نت کرنا تے نواں سجن بناون اوکھا ہے۔ اوکھا ہے۔ دھمی نال فقیر نوں پنڈدے ڈٹھا ہے، ہتھیں کول تے کاسا چائی وتدا ہے۔ دھمی نال فقیر نوں پنڈدے ڈٹھا ہے، ہتھیں کول تے کاسا چائی وتدا ہے۔ کسے نگری دا شہزادہ لگدا ہے، ایویں پاٹے ہوئے کپڑے پائی وتدا ہے۔ پائی وتدا۔ بھائی مراد کسے مجبوری توں خاموشیاں نوں گل لائی وتدا ہے، تے ایہدے پنن توں محسوس ہوندا ہے، بندہ ایہہ کئی سجن کھڑائی وتدا ہے۔ لیر پٹولے دی تے اگے کتھے لکی وتی ایڈی دردن ڈھولے دی۔ ٹھیک ہے۔ اوہ اک نا تسی پنجابی دے دوہڑا آہندے نیں۔ اوہ جیہدے چ کاں چھاں کردا۔ ہاں، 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 ہاں جی، ہاں جی۔ کیمیکل ویکھ کے، اوہ بورڈ اوہدے سامنے۔ ہاں جی۔ تے سناؤ نا اوہ سانوں۔ اک آہدا ہے، میرے کڈھے تے پھٹیاں سر دا بوٹا، ایویں وادھو کات توں ہل نہیں۔ میرے کڈھے تے پھٹیاں سر دا بوٹا، تے ایویں وادھو کات توں ہل نہیں۔ میرے پیار دی سیجل ساویاں کیتا ہے، تیری نسل دا ڈونگھا تل نہیں۔ دھکے لگے ہوئے ہجر دے جھکھڑاں دے، تے تیرے کانیاں سگناں تگ نہیں، تے سکے بھلر حیات اڈیندا وتنا، تے اکھ نہ کسے مخمل نہیں۔ اوہ نا جناب ایویں کہ اوہ اک جگہ تے نا، اوہ کسے پنڈ دے وچ ہی اک بندے نوں کسے نال پیار ہو گیا۔ اچھا۔ پیار ہو گیا تے اوہ پیار ہو تے گیا اوہنوں، تے لوکاں نے سمجھایا کہ یار نہیں، عزت دار لوک نیں تے ایویں بے عزت نہ ہووو تے باز آ جاؤ۔ نہ باز آیا، پنڈ دے بندیاں اوہنوں مار کٹ کے پنڈوں باہر کڈھ دتا۔ اوہ جی ہن باہر جنگل وچ چلا گیا، اوتھے اک درویش نے، اوہنے اپنا اوتھے ماحول بنایا سی، ڈیرا ڈورا۔ اچھا۔ تے کلا ہی رہندا سی۔ اوہدے کول ٹر گیا، اوہنوں آہندا، بابا جی، جے تسی کہو تے میں تہاڈے کول رہ لواں۔ بابے آکھیا، رہ لوو۔ اچھا۔ اوہ رہن لگ پیا۔ اگوں 2-4 دن ہوئے نا تے بابے نوں کہن لگا کہ بابا جی، کوئی مینوں کم کم ہی دسیا کرو۔ بابے آکھیا، بیٹا، کم ایتھے کوئی نہیں، ایہی ہے بھئی باہر نکلیں تے بالن لے آیا کر اپنے مچ واسطے۔ ٹھیک ہے جی، اوہ گیا لین واسطے جاندا ہے۔ اک دن گیا تے اوہنوں کاں دا بچہ ڈگا مل پیندا ہے۔ اچھا۔ اوہنوں لے کے آ گیا تے اوہ بابے نوں آہندا، بابا جی، ایہہ کاں دا بچہ مینوں ڈگا ملیا ہے، تے جے تسی کہو تے ایہنوں رکھ لاں۔ بابے آکھیا، رکھ لے بھئی۔ اوہ رکھ لیا تے باقی اوہنوں آپدی اوہ ساری داستان سناندا ہے۔ اچھا۔ تے اوہنوں ایہہ وی دس دتا ہے بھئی آہ جیہڑا میرا پیغام ہے نا، ایہہ فلاں جگہ گھر ہی اوہناں دا فلانا، تے جدوں میرے تے آخری وقت آوے، جا کے اوہناں نوں میرا پیغام دے دیویں۔ اوہدی ہن کاں دا ٹھیک ہے جی، اوہدے تے آخری وقت آ جاندا، ہن کاں جاندا ہے۔ اوہ جی ہن اگوں پچھدی اے، آہدی کیوں فجر ویلے دا پیا کرلانا ایں کالے رنگ دیا ثمر دا ناں کر کے۔ کیوں فجر ویلے دا پیا کرلانا ایں کالے رنگ دیا ثمر دا ناں کر کے، اس گھلیا ای کہ آپ آیا ایں جیہڑا روندا لمیاں بانہہ کر کے۔ کاں آہندا اے تہاڈی رلی ہوئی رعیت دا قاصد ہاں، تے سرکار میں آیا ہاں تاں کر کے، کہ اس بے وطن کوں لوڑ ای کفن دی تے توں ٹر میں اڈنا چھاں کر کے۔